ذرا بیدار ہو جاؤ. ماشاءاللہ جڑے خطاب بیانات ہونے سن وہ تے ہو گئے نے. میں چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا. انشاءاللہ پھر دعا ہوئے گی. اور ماشاءاللہ تھوڑے واسطے کھانے دا بھی بھرپور انتظام کیتا گیا. تساں سارے کھانا کھا کے جانا. میرے تو قبل ماشاءاللہ حضرت قاری محمد ہارون یاسر صاحب شاعر اسلام منظور احمد بھٹا صاحب اور حضرت بھائی صاحب بہت پیارے انداز دے نال تساں باب دے نال مخاطب سن. ذرا بیدار ہو کے بیٹھو اور سلام دا جواب دیو تاکہ پتہ چلے تسی جاگ دے بیٹھے ہو. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. بیس تھوڑی کم رکھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد. ذرا میرے نال درود پڑھ لو تاکہ انشاءاللہ نبی پاک دی ذات تے اسی درود پڑھاں گے. اسی باہر ہی بیٹھے ہیں انشاءاللہ اللہ تعالیٰ آسمانہ تو رحمتاں دا نزول فرما دیں گے. میرے نال پڑھ لو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما ورب زدنی علما. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایوہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. بیس باج بالکل کمی رکھو زیادہ نہ بتاؤ. تیرے نام تو شروع کیتی ہے گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا
اساں کیتیاں کوششاں ساریاں نے تے جنہ در مولا جنہ در مولا تیرا چھڑ دیتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے تے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے چو لنگنا چاہیدا ہے تے جیڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا بولو چاہیدا اونوں سولی تے ٹنگنا چاہیدا وے او دنیا رس دی لوگو رس جاوے کلے اللہ کو منگنا چاہیدا حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ محبت سے پڑھیے حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ جس پڑھیا تر جاوے گا اے مرن ویلے کم آوے گا اے مرن ویلے کم آوے گا اے قبر تیری چمکاوے گا حق لا الہ الا اللہ اللہ دی وحدانیت دا جملہ محبت نال بولیے حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ اس کلمے نو ورد بنا لے تو او یاری نال نبی دے لال تو یاری نال نبی دے لال تو اپنے ستے ہوئے لکھ جگا لے تو حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ کلمہ نبی سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے وحدت کا جام پلاتا ہے یہ مردہ دلوں کو جگاتا ہے یہ مردہ دلوں کو جگاتا ہے حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام نے
فرشتیاں نے اللہ نے اس بندے تے لعنت کیتی ہے، حدیث نہ ہوئے میں حوالے دا ذمہ دار ہاں، اللہ دی بھی لعنت، فرشتیاں دی بھی لعنت، نبی پاک دی بھی اس بندے تے لعنت ہے جڑا نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا۔ پڑھو ذرا محبت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے خاص درود و سلام۔ حضرات اج دا اے عظیم و شان فقید المثال حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پروگرام کانفرنس بڑے ہی پیارے بھائی محمد غلام مرتضی صاحب، بھائی محمد بلال صاحب، انہاں دے رفقا، میں دعا کرنا اللہ انہاں نے اج دا یہ پروگرام خوبصورت بزم نو سجایا ہے، اور ماشاءاللہ ساڈے دوسرے مسالک دے لوگ بھی تشریف لے آئے نے۔ میں دعا کرنا اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات نبی پاک علیہ السلام ربیع الاول دے ایسے مہینے دے اندر نبی پاک اس دنیا تے تشریف لے آئے نے۔ وہاں نبی پاک علیہ السلام دا مقام بھی سنے ہیں اور بیان بھی کیتا گیا ہے۔ شان نبی پاک علیہ السلام دی عظمت، دن رات گزر سکتے ہیں لیکن نبی پاک علیہ السلام دی شان ختم نہیں ہو سکتی۔ ہزاراں سال سارے خطیب امام اس دنیا تو چلے بھی جان گے نا، پھر بھی نبی پاک دی شان کم ہو سکتی نہیں ہو سکتی۔ او دی وجہ حضرات نبی پاک علیہ السلام فرماندے نے میں تیناں وجہ تو اس دنیا تے آیا۔ پہلی بات فرمایا میں اپنے باو اجداد حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا، اور حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا، اور میں اپنی امی آمینہ دا خواب بن کے آیا۔ حضرات میں ایک نقطے تے تھوڑی نظر کروا کے میں بات دا آغاز کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے نا نمازاں ساڑھے تے فرض کیتیاں، روزے فرض کیتے، اور اللہ تعالیٰ نے سانو رزق دیتا، جوانی دیتی، حسن دیتا، مکان دیتا، کاروبار دیتا۔ اللہ نے سانو توفیق دیتی، اسی عمرہ کرن بھی چلے گئے۔ یہ سب کچھ اللہ نے دے کے احسان نہیں جٹلایا کہ میں تینوں بندیاں فلاں چیز بھی دیتی ہے، اے فلاں بھی دیتی ہے۔ ایک چیز ایسی ہے اللہ تعالیٰ نے احسان جٹلایا ہے۔ مثال دے طور تے ایک بندہ کسے تے نیکی کردا ہے تو کسے ویلے مخالفت دے اندر ایک کہہ دیندا ہے کہ میں فلاں نیکی تیرے تے کیتی سی۔ حضرات اللہ تعالیٰ نے بھی ایک احسان جٹلایا ہے۔ وہ احسان پتہ کی ہے؟ اللہ فرماندے نے سارے روزے نمازاں ایک طرف جڑا میں اپنا نبی دنیا تے بھیجیا ہے، مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے۔ احسان بڑی چیز دا ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، حضرات ہر طرف اندھیرے ہی اندھیرے، بیٹیاں نو زندہ مار دیتا جاندا۔ حضرات بڑے آندا احترام نہیں، رات جمعہ دے اندر، رات زنا دے اندر، رات شراب نوشی دے اندر، اور جیڑی عورت جنوں عورت حضرات جیڑی عورت بیوہ ہو جاندی او دے نال برائی کیتی جاندی۔ نبی پاک علیہ السلام آئے، اللہ نے اندھیریاں نو ختم کر دیتا، اللہ نے پریشانیاں نو ختم کر دیتا۔ آمینہ دے لال جنہ دے آؤندہ اپنیاں نو بھی انتظار، بیگانیاں نو بھی انتظار، اجمیاں نو بھی انتظار، عربیاں نو بھی انتظار۔ تورات زبور انجیل دے اندر جس نبی دا ذکر ہویا ہے، توجہ کرنا ذرا، میں بڑے اختصار دے نال چند باتاں تساں احباب دے سامنے عرض کرنا چاہنا۔ اے او نبی ہر بندے نو حق ہے کہ اپنے پیغمبر دا ذکر کرے، اپنے نبی دا ذکر کرے، اپنے پیر دا ذکر کرے۔ ساڈا پیر ہوے جدی فجر بھی آلہ، ظہر بھی آلہ، عصر بھی آلہ،
جس پیغمبر دی مغرب تے عشاء بھی آلہ، جدا تہجد بھی آلہ، رات قیام کرنا بھی آلہ، جدی اشراق بھی آلہ، جدا اٹھنا تے بیٹھنا، چلنا، کھانا پینا، سفر کرنا میرے پیغمبر علیہ السلام دا آلہ ہے۔ حضرات او نبی ہے جڑا آیا ساریاں چو آخر تے وے، اللہ نے سارے نبیاں چو زیادہ عزت مقام عطا فرما دیتا ہے۔ توجہ کرنا، ہما گوش ہو کے محبت دے نال بیٹھنا۔ چند منٹاں دے اندر میں اپنی بات نو ختم کراں گا۔ میری دعا ہے اللہ ساڈا آونا اج بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قرآن دیاں چند آیات سن کے محبت دے نال تواڈے سبحان اللہ دی آواز ہونی چاہیے، اسٹیج والے بھی کہن تسی بھی کہو، تاکہ اللہ دی رحمت ہو جائے گی۔ سبحان اللہ دا مانی اللہ تو پاکے۔ توجہ کرنا ذرا عزیزان من، آ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا، وہ جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ میرے ابیرائے کون پیغمبر والضحیٰ دے چہرے والا، واللیل اذا سجا دیاں کالیاں تے سونیاں زلفاں والا، علم نشرح لکا صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما دے پیارے ہتھاں والا۔ میرے ابیرا یاسین دی سرداری والا، قد نرا تقلب وجہک دی پیشانی والا، میرے وال ویکھیا جی، قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والا، یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا، اچھی آن والا اچھی شان والا، بڑے باغ والا بڑے راج والا، او لڑ لگے آمدی اچھی لاج والا۔ میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام آئے نے، میرے امیرہ ربیع الاول دا مہینہ میں میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے نے۔ حضرت اماں دی آمینہ انہاں دے خامن حضرت عبداللہ کسے سفر تے گئے نے، راستے دے اندر انہاں دی وفات ہوئی ہے۔ میرے امیرہ حضرت دادا جی عبدالمطلب نو خبرہ ملیاں کہ میرے بیٹے عبداللہ دی وفات ہوئی ہے۔ میرے امیرہ حضرت میرے پیغمبر دے دادا جان دیاں اکھاں دے اندر آنسو آئے نے۔ اماں جی آمینہ کھیندیاں نے، اجے مصطفیٰ دنیا تے آئے کوئی نہیں، اللہ تعالیٰ نے رحمتان دا نزول میرے وال ویکھے آجے۔ اماں جی کہندیاں میں بازار دے اندر جدو جانی سانا، اجے میرے پیغمبر میرا بیٹا پیڑ دے اندر، جدو میں بازار اندر جانی سا میرے پاؤں دے نیچے پتھر آ جانا، اللہ اس پتھر نو روئی تو برابر روئی ورگا نرم بنا دینا۔ میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام آئے نے نا، ربیع الاول دا مہینہ میرے پیغمبر آئے نے۔ او کون آیا آج اس دنیا اندر، تے ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں، تے جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں، آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام آئے نے، دادا عبدالمطلب نے میرے پیغمبر نو اٹھایا تے بیت اللہ دے اندر جا کے نا اینج ہتھاں تے اٹھایا تے اکھاں دے اندر آنسو برس رہے نے۔ آسمانہ وال چہرہ اٹھایا، اللہ میرا جوان بیٹا عبداللہ دنیا تو چلا گیا، ایک پاسے بیٹے دا دکھ، ایک پاسے میں اپنے پوترے دا چہرہ پیا ویکھنا وا، میرو او بیٹے دا صدمہ بھول گیا وے، اتنا حسین و جمیل پوترا مینو عطا فرما دیتا وے۔ میرے امیرہ حضرت دادا دی آنسو بہارے نے، اور مکے دا رواج وے، دائیاں اوندیاں تے آ کے بچے نو لے جاندیاں۔ میرے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اما جی آمینہ نے اٹھایا ہویا وے انج دروازہ کھلیا نا دائیاں دیاں لینا لگیاں ایک آندی ہے میں لے کے جاواں گی دوجی آندی ہے میں لے کے جاواں گی ہن ذرا میرے ول ویکھیا جے ذرا انج اما دے سامنے دائیاں دیاں لینا لگیاں نے آ میرے ابیرا توجہ کرنا ذرا حضرات اما دی آمینہ آندیاں نے گل سنو لڑائی نہ کریا جے اے جڑا میرا بیٹا وے نا اے یتیم اے دے سر تے باپ دا سایہ موجود کوئی نہیں اے دا ابو دنیا تو چلا گیا آ میرے ابیرا انہاں ویکھیا تے میرے پیغمبر نو انہاں قدماں تے چھڈ کے اے واپس چلیاں گئیاں اما جی آمینہ دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں آ میرے ابیرا جڑیاں دائیاں چلیاں گئیاں اللہ نے انہاں دا نام و نشان مٹا دیتا وے نا حضرات ایک دائی آئیے انہوں حضرت حلیمہ سعدیہ کیا جاندہ ہے نا انج آئیے اما دے سامنے کھڑی ہے نا اما جی آمینہ کیندیاں نے آندیاں نے حلیمہ آ جاؤ آندیے اما جی آئی تنو سونا چہرے والا توڑا بیٹا منو دے دو میں پرورش کرانگی نا اے اما جی آمینہ رو کے آندیاں نے حلیمہ میں تیرے نال ایک گل کرنی میرے بال ویکھے آرے اما جی آندیاں نے انہوں چھڑ کے نہ جامی میرا لال یتیم اے دے سر تے باپ دا سایہ کوئی نے انہیں ابو دا پیار ویکھیا کوئی نے حضرات آج کئی سالاں تو بعد آج بیٹا اللہ دے وینا تے باپ سارے لوگانوں پیا دعوتاں پیا کر دا آندھیے چھڑ کے نہ جامی میرے لانوں لے جا میرے ابیرا سمجھ یتیم نہ چھڑ جامی آہیرہ نہ چولیوں کڑ جامی میرا پتر بڑا انمول لائے انہوں سینے نہ لالے چپ کر کے میرے ابیرا اما دی حلیمہ لے گئیاں آتے نو میں دسا نبی پاک علیہ السلام نا اما لے کے جا رہیاں نے اما دی آمینہ رو کے آندیاں نے اللہ دا واسطہ کدی چکر لامی تے منو میرے پتر دا چیرہ بخا کے ضرور لے کے جامی کدی آ جائیں میرے لالوں لے کے آ جامی میرے ابیرہ توجہ کرنا اما جی حلیمہ کھندیاں نے آندیاں نے اما جی حلیمہ دا ایک اور بیٹا ہے نا جو دودھ پیان لگیاں نے نا میرے پیغمبر نے ایک سائیڈ تو دودھ نہ پیتا میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام آئے نے میرے نبی انصاف دا پیکر بن کے آئے نے جس طرف اما حلیمہ دا بیٹا دودھ پیوے میرے پیغمبر اس جگہ تو دودھ نہ پیون میرے ابیرہ نبی دا کلمہ پڑے آوے نا تے دودھ دے اندر ملاوٹاں کرن والے آو نبی دا امتی ہو کے کاروبار دے اندر ہیرا پھیریاں کرن والے آو نبی دا امتی ہو کے ناب تول دے اندر کمیاں کرن والے آو نبی دا کلمہ پڑھ کے جھوٹ بول کے سودے ویچن والے میرے نبی بچپن اندر انصاف دے آتی میرے ابیرہ توجہ کرنا درہ میں بات اختتام دی طرف لے کے چلانا میرے پاک پیغمبر نو دائیاں چھڑ کے چلیاں گئیاں انہاں نو پتا کوئی نہیں اے تے او پیغمبر جڑا دنیا تے آیا میرے ابیرہ ہم دے لوگی پوج دے پیشن قبرانو نالے شجرانو انہاں در دے پجاریانو سونا ایک در تے جھکام آیا کائنات دا بن کے امام آیا میرے ابیرہ توجہ کرنا درہ میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دائیاں نو پتا نہیں اے پیغمبر دنیا تے آئے گا اللہ نے اے دے شان دے اندر قرآن دے 30 پاریاں نازل کر دیتا ہے میں گل مقام دی طرف آ رہے ہیں توجہ کرے آجے درہ میرے ابیرہ پہلا پارا تے میرے حضرات توجہ کرنا آج لوگ اللہ کر دے اہل حدیث مکتبہ فکر دے لوگ نبی پاک دی شان بیان نہیں کر دے میں تینوں درسا میرے پیغمبر دا مقام کیے قرآن دا پہلا پارا ہی تے شان میرے مصطفیٰ دی سن فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم
میرے امیر آیت دا ترجمہ مختصر پتہ کیجئے حضرت ابراہیم نے ہتھاں نو اٹھایا دو دعاواں منگیاں دو بیٹے منگے نے نا میرے امیر دو دعاواں منگیاں ایک دعا دے اندر منگیا زمزم والا تے دوجی دعا دے اندر منگیا حوض کوثر والا اللہ نے دوواں دعاواں نو قبول فرمایا میرے امیر آج سمجھ نہیں آئی میرے پیغمبر دی شان ذرا محبت نہ دور پر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن دا دوجا پارا سنے آجے مالک کائنات کی نشان میرے نبی دی قد نرا تقلب وجہک فی السماء میرے پیغمبر دا وضحا دا چہرہ روندہ ہویا آسمان نامل اٹھ جاوے تے میرا مالک قبلہ تبدیل کر کے رکھ دینداوے میرے امیرہ قرآن دا تیجا پارا تے نبی دی شان سنے آجے مالک کائنات کہندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا جے میرے اللہ نال محبت کر دیو میرے محبوب نال بھی پیار کرنا پوے گا میرے ابیرہ قرآن دا چوتھا پارا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل میرے ابیرہ چھیمہ پارا اللہ دے قرآن دا فلا بربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اللہ میرے نبی دی زندگی دیاں قسمہ کھا رہے آوے فرمایا میرے نبی دا بچپن بھی آلہ میرے نبی دا لڑکپن بھی آلہ میرے نبی دی جوانی بھی آلہ میرے پیغمبر دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا آلہ میرے ابیرہ میرے نبی دا آسمانہ تے جانا بھی آلہ اونا بھی آلہ میرے ابیرہ ستمہ پارا تے شان کملی والے نبی دی قل ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین میرے امیرہ قرآن دا نوما پارا شان میرے کملی والے آقا دی کل یا ایوہ الناس یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جميعا میرے امیرہ اللہ دے قرآن دا دسما پارا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ دے قرآن دا یارواں پارا تے شان کملی والے آقا دی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے قرآن دا 12واں پارا شان میرے پیغمبر علیہ السلام دی ذالک من انباء الغیب نوحیہ الیک 13واں پارا شان میرے آقا دی کل ہادی سبیلی ادعو الاللہ 14واں پارا میرے نبی دی شان دے اندر لعمرک انہم لفی سکرتہم یعمہون اللہ دے قرآن دا 15واں پارا میرے امیر آکھیا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام دی شان اندر 15واں پارا ترجمہ میں سن لیا جے عرض کی تھی جبریل سونے نو آکے عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے
عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در تے براق آیا مہاراں پھڑن لئی غلام آ گیا ہے عرض کی تھی جبریل جاگ ساچ پہنچے آقا ہمارے کھڑے سن نبی انتظارانچ سارے جنبیانچ اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا حضرت آدم علیہ السلام کھڑے نے میں ساری کائنات دا باپ نماز میں پڑھاواں گا ابراہیم علیہ السلام کھڑے نے میں بیت اللہ بنایا نماز میں پڑھاواں گا حضرت جبریل نے سارے ہٹ جاؤ آج نماز پڑھائے گا تے آمینہ دا در یتیم محمد پڑھائے گا صلی اللہ علیہ وسلم حضرات میرے پیغمبر علیہ السلام آئے سب تو آخر تے نے شان سارے نبیاں چو زیادہ عطا کر دیتا ہے توجہ کرنا آخری بات عزیزان ایمان میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا میرے ابیرا توجہ دین میں تے جاننا وا کہ 30 پارے نبی دی شان دے اندر میں سنا وا حضرات لیکن پھر موقع ملیا توجہ میری طرف کرے آج اماں جی آمینہ نے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے ابیرا اماں جی آمینہ میرے پیغمبر علیہ السلام نو لے کے آئیاں میرے نبی دی عمر 6 سال میرے پیغمبر دی عمر نا میرے ابیرا لے کے آئیاں میرے نبی نو میرے پاک پیغمبر علیہ السلام نو لے کے آئیاں نا تے میرے آقا علیہ السلام آئے نے نا تے میرے پیغمبر علیہ السلام دی اماں جان کہندیاں نے آکھیا میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نا اماں جی حضرت آمینہ نو لے کے آئیاں میرے پیغمبر نو حضرت حلیمہ سعدیہ نے چھڑیا حضرت اماں جی آمینہ دے کول لے کے آئیاں آکھے آمینہ تیری امانت اے تو رکھ لے کہ نبی پاک علیہ السلام نے حضرت حلیمہ سعدیہ نو ٹوریا تو نبی پاک علیہ السلام اپنی اماں جان دے اندر چند وقت گزار رہے نے چند دن حضرت اماں جی آمینہ دے اندر گزرے میرے پیغمبر دے توجہ کرنا ذرا تے میرے آقا ایک دن نبی پاک علیہ السلام میرے آقا اپنی امی جان دے کول بیٹھے نے عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا حضرت اماں جی آمینہ میرے پیغمبر علیہ السلام دے نال محبتاں کر رہیاں نے پیار کر رہیاں نے میرے امیرا چند دن گزرے نے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی اماں دے کول آئے نے تے میرے آقا آ کے کہندے نے آندے نے اماں جی میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا میرے ابیرا تے اماں جی کہندیاں نے آکھیا میرے بیٹے محمد کی کہنا چاہنا میں میرے ابیرا تے اماں جان کہندیاں نے آکھیا میرا بیٹا خیر آقا فرماندے نے فرمایا اماں جی میں اپنے بابے نو ملنا چاہنا میرا ابو کتے وے میرا باپ محمد کی میرے آقا میرے باپ عبداللہ نال ملاقات کراؤ نا میرے آویرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام کہندے نے آکھیا اماں جی میرا بابا کتھے وے میرا ابو کدوں آوے گا میرا باپ میرے ابو کدوں آون گے میرے آویرہ توجہ کرنا دراؤ اماں جی آمینہ کہندیاں نے آکھیا میرے بیٹے محمد تیرا بابا اونا سفران تے روانہ ہویا جنہ سفران تے لوگ جاندے نے لیکن مڑ کے واپس نہیں ہوندے تیرا بابا اونا سفران تے روانہ بیس بند کر دیو بیس ساری بند کر کے ٹریبل کھول دیو تے آواز اتھی رہن دیو
حضرت نبی پاک علیہ السلام اپنی اماں جان دے نال مخاطب عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا امی جی میں تواڈے نال ایک گل کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام دی اماں جان فرماندیاں نے فرمایا بیٹا کی کہنا چاہنا آندیاں نے آندا امی جی میں اپنے بابے محمد میں اپنے بابے عبداللہ نال ملاقات کرنا چاہنا اے اماں جی رو کے آندیاں نے تیرا بابا اونا سفران تے روانہ ہو گیا جنہ سفران تے لوگ جاندے نے لیکن مڑ کے واپس نہیں ہوندے تیرا بابا اس دنیا تو چلا گیا میرے ابیرا میرے آقا علیہ السلام آنسو بہارے نے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے نا تے میرے آقا رو کے آندے نے امی جی مینوں میرے بابے دی قبر دکھا کے لے آؤ نا میں اپنے بابے دی قبر ویکھنا چاہنا وا میرے ابیرا اماں جی آمینہ نے میرے نبی نو نال لے تے چل دیاں جا رہیاں نے تے چل دیاں لوگوں توجہ کرنا ذرا مقام ابوا دی جگہ آئی ہے مکے تے مدینے دے درمیان دے اندر مقام ابوا دی جگہ آئی ہے نا اماں جی آمینہ اپنے بیٹے نو لے کے جا رہیاں نے میرے ابیرا چل دیاں مکے تے مدینے دے درمیان دے اندر اماں جی آمینہ دی طبیعت خراب ہو جاندی ہے میرے ابیرا تے میرے پیغمبر جا رہے نے تے میرے آقا رو کے آندے نے امی جی کی ہویا محبتاں بدل گئیاں نے انداز بدل گئے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا اپنی امی نال مخاطب ہوئے نے میرے ابیرا تے اماں رو کے آندیاں نے بیٹا انج لگدا وے جویں تیرے بابے دی قبر تے لے کے جا رہی ہاں انج لگدا جویں اج تیرے سر تو ماں دا سایہ بھی اٹھ جاوے گا انج لگدا جویں اج امی تو اج محروم ہو جاوے گا میرے ابیرا توجہ کرنا مقام ابوا دی جگہ تے اماں جی آمینہ دی طبیعت خراب ہو جاندی ہے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا اماں دے سینے لگے نے میرے ابیرا تے اماں پیار کر رہیاں نے او مکہ دور تے دور مدینہ تے خیشا خبر نہ کوئی وچ پردیس مقدر والی اے بات برابر ہوئی میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اج آخری ویلے اماں نے سینے نہ لا لے آوے میرے آقا فرماندے نے فرمایا امی جی میں تے باپ دیاں محبتاں بھی نہیں ویکھیاں میں تے باپ دا پیار بھی نہیں ویکھیا جدوں میں بازار دے اندر جانا وا نا لوکاں دے باپ اپنے بچیاں نو اٹھا کے بازار دے اندر لے کے جاندے نے امی جی اج محبتاں دے انداز میرے ابیرا اماں جان سینے لایا میرے پیغمبر علیہ السلام نو سینے لایا وے اماں کہندیاں نے بیٹا اج تیریاں خوشیاں دیکھنیاں بھی نصیب نہ ہویاں اس مجلس اندر ایسے لوگ بھی بیٹھے نے کسی دے سر تو باپ دا سایہ اٹھ گیا کسی دے سر تو امی دیاں محبتاں اٹھ گئیاں نے میرے ابیرا انہاں یتیماں نو پوچھیا کر جدوں ماں باپ دا سایہ اٹھ جاندا باپ ہووے نا میرے ابیرا سارا دن بھی محنتاں کرن والا رات بھی محنتاں کرن والا دیندہ کر کے بچیاں دیاں سکول دیاں فیساں ادا کرن والے نو باپ کیا جاندا میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام اج آخری ویلے ماں نے سینے لایا میرے ابیرا اماں جی آمینہ تے نال ایک لونڈی ام ایمن نو بلایا فرمایا ام ایمن میرے قریب آنا انج اماں جی نے ہاتھ بننے نے فرمایا میرے لال نو رون نہ دیویں میرے محمد دے نال باپ ورگا بھی پیار کرنا وے ماں ورگیاں محبتاں بھی کرنیاں نے میرے ابیرا اماں جی آمینہ آخری ویلے تے ام ایمن دے سامنے رو رہیاں نے آندیاں نے بڑا دل کردا سی نا میرا بیٹا جوان ہوندا ایدیاں میں جوانیاں ویکھدی میرا بچہ میرا بیٹا خوبصورت بھی بڑا وے حسین و جمیل بھی میرا لال بڑا وے میرے ابیرا دل دیاں اج دل دے اندر ہی رہ گئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی اماں جان میرے ابیرا
اس موقع تے اما جان دری رو پرواز کر جاندی ہے نا میرے ابیرا انا للہ و انا الیہ راجعون آج اما جان دنیا تو چلیاں گئیاں میرے ابیرا سمجھ لسندر ایسے لوگ بیٹھے نے جنہاں دے سر تو اج ماں دا سایہ اٹھ گیا ہے نا کدی اینا یتیمانوں پوچھیا کر اج موبائل دی سکرین تے اپنی امی دی تصویر لائیے تے روندے نظر روندے نے آندے نے حضرت جی او پیار کدھروں نہ ملیا جڑا پیار مئی موری ماں کر دی رہی ہے جڑا پیار قبر چ جان والی امی کر دی رہی ہے میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام دیاں اج اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے او ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں او در در تو تکے پین انہاں نو تے مر گئیاں جنہاں دیاں ماواں تے ماواں والے گوٹی لیٹن تے ملیا خوشی خزانہ او مویاں ماواں والے جویں سارا ملک بیگانہ میرے ابیرا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ السلام اکثر اپنی امی دی قبر تے آیا کر دے اج ماں دا سایہ اٹھ گیا بے نا میرے ابیرا دعا کریا کر اللہ کسے دی کانڈ بھی خالی نہ ہوئے میرے ابیرا اے او ماں میں نا جنیاں ایت الکرسیاں پڑھ پڑھ کے تیرے تے پھوکا مارن والی اج ماں دا بے ادب اج اپنے ماں باپ نو گالیاں دین والے کدی انہاں یتیمانوں پوچھیا کر انہاں دے سر تو ماپیاں دا سایہ اٹھ گیا وے میں اللہ دا واسطہ دے کے آنا وا میرے ابیرا اج والدین زندہ نہیں انہاں دے کول بہ جایا کر کدی ماں باپ دے دل دیاں گلاں وی سنیا کر نہیں تے ایسے سمجھ لے سندر یتیم نے آندے نے حضرت جی جدوں دل کردا ہے نا اپنی امی نو ملن تے دل کردا وے تے کئیاں نو قبرستاناں دے اندر جانا پیندا وے قبراں تے یتیمان سبحان دے نے میرے ابیرا تے رو کے آندے نے بابا جی بابا اج زندہ ہوندے تے ویندے اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دے دتیاں نے میرے ابیرا اکھاں روندیاں رہ جاندیاں نے لیکن جان والے مڑ کے واپس نہیں ہوندے میرے ابیرا میں تے گواہ کرنا وا اج پیارا دنیا تو چلا جاوے نا وین ویلے نہ کریا کر اور رونا پٹنا تے کرنا بہن ویلا منع ہے جے قرآن و حدیث اندر میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اکثر اپنی امی دی قبر تے آیا کر دے تے میرے آقا آکے آنسو بہایا کر دے میرے ابیرا ماں ایک لفظ ایسا وے تو کرنا آویں تیری ماں ہاتھ چوکے دعاواں کر دی اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی میرے ابیرا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اج ماں دا سایہ اٹھ گیا کوئی اٹھدا میرے پیغمبر نو تھپڑ مار کے چلا جاندا کوئی اٹھدا میرے پیغمبر دیاں راہاں دے اندر کنڈے بچھا کے چلا جاندا کوئی اٹھدا میرے پیغمبر دی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جسم تے گندیاں اوجریاں سٹ کے چلا جاندا کوئی اٹھدا میرے پیغمبر دی فاطمہ دے چہرے تے تھپڑ مار کے چلا جاندا کوئی اٹھدا میرے آقا دی بیٹی حضرت سیدہ زینب دے پیٹ اندر نے دے مار کے چلا جاندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں واسطے دعاواں کر دے رہے میرے نبی نے بد دعا نہیں کی تھی آؤ میں گل مکدی مقاماں توجہ کرے آج ذرا اج میرے اللہ دا حکم آیا میرے مالک دا آرڈر آیا میرے آقا علیہ السلام آئے نے طائف دا میدان میرے آقا فرماتے نے اللہ اللہ سونیا اللہ مینوں شاناں بڑیاں دتیاں نہیں اللہ مینوں مقام بڑا دتا ہی نہ 30 بارے میری شان دے اندر بیان کیتے نے اللہ میں ہن تیری وحدانیت دا اعلان کراں گا میرے ابیرا حضرات توجہ کرنا ذرا طائف دا میدان تے میرے آقا فرماتے نے قولو لا الہ الا
اللہ تفلحو، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں۔ میرے ابیرا اینا پتھر اٹھائے نے میرے آقا علیہ السلام تے برسانے شروع کر دیتے نے۔ او دی ایک کلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، گل سچی تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ میرے ابیرا جو طائف دا میدان ہے، آخری گل جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی، آخری گلہ میرے ول ویکھے آرے۔ میرے ابیرا او اللہ جڑا 30 سپاریاں دے اندر آمینہ دے در یتیم دا ذکر کرنے والا، آج اللہ دا حکم سونے آج طائف دے میدان اندر اعلان کرونا، آج میرے آقا نے اعلان کیتا ہے نا، آکھیا لوگو اللہ کھلاوے، اینا پتھر برسانے شروع کر دیتے نے۔ میرے آقا علیہ السلام روم دے ہوئے آج بیت اللہ دی طرف آ رہے نے۔ میرے ابیرا دعا کرے آکر اللہ تینوں بیت اللہ دیا حاضریاں نصیب فرما دے۔ میرے ابیرا او بیت اللہ جتھے میرے آقا آرام کر دے رہے نے، میرے آقا چل دے رہے نے، او بیت اللہ اللہ تونوں سارے انو وخا دے۔ میرے ابیرا توجہ کرنا، اینج ہاتھ اٹھایا کر آکھیا کر اللہ تیرا گھر ویکھا، تیرا در ویکھا، تیرے در اتے رکھ رکھ سر ویکھا، او جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لگان نو جی کردا۔ میرے ابیرا بیت اللہ آخری گل میرے ول ویکھے آرے، آقا لہو لہان آئے نے، حتیم والی جگہ تے میرے آقا لیٹ جاندے نے، اینج اپنے بازو دا تکیہ بنایا، میرے آقا لیٹ جاندے، ایک آن والا آیا میرے پیغمبر دا غلام ہے، میرے نبی دا جانشار آیا، آکے آمدہ سوہنیا اللہ دے نبی جی خون چل رہے آوے، جسم تے خون چل رہے آوے نا۔ میرے ابیرا تے میرے آقا فرمان دینے عبداللہ آج طائف والیاں بنو بڑا مارے آو، میرا جسم لہو لہان ہو گیا وے، تے آتے نے سونے آقا چلے جاؤ، توڑے جسم تے خون چل رہے آوے۔ میرے آقا فرمان دینے دلا سے دین والی آج ماں آمینہ دنیا تو چلیاں گئیاں۔ میرے ابیرا بیٹا دکھی ہوئے نا، اپنے ماں باپ دے کول جاندہ تے ماں بھی سینے لا کے دلا سے دین دیئے، باپ بھی پیار کر دے، مالے دعا کر دے اللہ میرے پتر دے دکھ سانوں لا دے، اللہ میرے پتر دیاں تکلیفاں دور کر دے۔ میرے ابیرا اے رشتہ ہی ایسا ہے نا، جو میرے آقا آئے نے عبداللہ نو کیا کیا، فرمایا عبداللہ آج میں کارتے چلا جاواں، دلا سے دین والی بیوی خدیجہ دنیا تو چلی گئی ہے نا، ایسے حالت دے اندر جدو میں کر جانا وا، میری حالت وے کہ میری فاطمہ آنسو بہان دیئے، میری زینب روم دیئے، میرا لہو لہان جسم وے کہ میں کر کے میں جاواں، میرے کلوں بیٹیاں دا رونا برداشت نہیں ہوندہ۔ میرے آقا وضو کی تیادیں بیت اللہ دے سامنے ہاتھ بننے نے تے میرے آقا اللہ دیاں تعریفاں کر رہے نے۔ میرے ابیرا عتبہ بن معیط اے ظالم اگے آیا، انہیں اعلان کیتا مکے دے ایک چوک دے اندر گندی اوجری پئی کون ہے جڑا لیا کے دے اتے سٹھ دے وینا۔ میرے ابیرا ایک ظالم گے آوے گندی اوجری میرے آقا علیہ السلام دے اوپر پھینک دیتی ہے نا۔ حضرت عبداللہ دور دے اونا گلیاں والے جا رہے نے جنہ گلیاں دے اندر میرے پیغمبر دی 6 سالہ فاطمہ اپنیاں سہیلیاں دے نال کھیل دیاں پئیاں نے۔ حضرت عبداللہ دی آواز سیدہ فاطمہ دے کنہ دے اندر پہ جاندی ہے نا۔ اور لوگوں پتہ دینا بلی پورا پورے دے رہنے والوں گجرہ مالا تو آئے ہوئے پہ مہمان دی آخری گل وال گور کرے آجے جو سیدہ حضرت فاطمہ دے کنہ دے اندر آوازاں پئیاں نے۔ آکھیا میرے ابو دے انہا کافران گندیاں اجریاں سٹھ دیتیاں نے۔ حضرت سیدہ فاطمہ جو دوڑ دیاں بیت اللہ دیاں گلیاں نے۔ آج بیٹی دوڑ دی جا رہی ہے نا، اور لوگوں پتا جے نا اجنا دیاں بیٹیاں دے کولوں ماں باپ دی تکلیف برداشت نہیں ہوندی، بیٹیاں دے ہاتھ چک دیاں اللہ جتھے میرے باپے دا پیر ہوئی اللہ اتھے ہی خیر ہوئی۔ میرے ابیرا بیٹیاں دا صدمہ نہ ماں باپ دے کولوں برداشت ہوندہ ہے، نہ بیٹیاں دے کولوں ماں پیاں دیاں تکلیفاں برداشت ہوندہ
جاندیاں نے انج سیدہ بیت اللہ دیاں گلیاں دے اندر ابو جی کہندیاں انج بیت اللہ دے اندر آ رہیاں نے سامنے ویکھیا نبی پاک دے گندیاں اجڑیاں پئیاں میرے آقا انج سجدے دے اندر اللہ دیاں تعریفاں کر رہے نے سبحان ربی العالی سبحان ربی العالی انج سیدہ اندر آئیاں انج سامنے باپ نو سجدے ویکھیا گندی اوجری ویکھیے تے سیدہ دیاں اکھاں ڈول پئیاں نے میرے ابیرا بیٹیاں دا تے پیار اس طرح دا ہوندا ہے نا میرے ابیرا بیٹی تیرے گھر دے اندر گل آ گئی ہے میں گل کر اج تیرے گھر دے اندر بیٹی ہے نا میرے ابیرا ایک چوری ٹوٹ جاوے نا آندا میں چوری بیٹی رو کے آندی ہے بابا جی چوری مینوں نویں لے کے دیو نا تے باپ نخرا بھی برداشت کردا ہے نا جدوں سسرال اندر چلیاں جاندیاں نے میرے ابیرا ایک دن دے اندر اس نعمانی دا کئی دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندا ہے میرے ابیرا میرے آقا دی بیٹی آئی ہے انج اوجری اتاری ہے نا تے میرے آقا نماز تو فارغ ہوئے نے میرے آقا نے اپنی فاطمہ نو سینے لایا تے میرے نبی روئی جا رہے نے میرے ابیرا فرمایا فاطمہ پتر اکھاں دے اندر آنسو نہ بہا میری بیٹی فاطمہ صبر کرنا انج میرے نبی نے سینے لایا پیشانی دا بوسا لیا میرے ابیرا میرے آقا کہندے نے فرمایا فاطمہ انہاں ظالماں ظلم کی تیسی صبر کران گے انج سیدہ رو کے آندیاں نے اللہ سونے انہاں ظالماں نو برباد کر دے لیکن میرے آقا نے بد دعا کرنے واسطے میرے آقا بد دعا کرن نہیں آئے دعا کرن آئے نے میرے ابیرا میرے آقا علیہ السلام نے نا حضرات انہاں ظلم کیتے بجا اے دے پیچھے آن والا کوئی نہیں اسے واسطے میں جاندہ محبت دا اظہار کر جاواں او کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت اے ہو جئی ہووے جیرے کنڈے سٹھن راما اونا دیا گٹھ لیاں چاوے دعا نال بخشاوے محبت اے ہو جئی ہووے کٹن راتا مسلے تے خلوتیاں پیر سج جامن خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے حضرات نبی پاک علیہ السلام ربیع الاول والے دن اس دنیا تے تشریف لے آئے نے میرے پیغمبر علیہ السلام دی وفات 12 ربیع الاول والے دن میرے آقا اس دنیا تو تشریف لے گئے جس دن نبی پاک علیہ السلام نا اس دنیا تو گئے نے سیدہ فاطمہ بھی آنسو بہا رہیاں نے میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ بھی آنسو بہا رہیاں نے حسن و حسین بھی رو رہے میرے پیغمبر دیاں بیویاں رو رہیاں نے جس دن نبی پاک اس دنیا تو گئے نے اس دن جشن منانا نہیں منانا حضرات یہ ہوئی عقیدہ بناؤ نبی پاک علیہ السلام دے آؤں دی خوشی پورے سال اندر ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے حدیث پاک ہے نبی پاک فرماندے نے سب تو اچھی جگہ جڑی ہے نا او مسجد ہے سب تو گندی جگہ بازار ہے تے نبی پاک سموار والے دن اس دنیا تے تشریف لے آئے نبی پاک نے اس دن روزہ رکھیا تے جس دن روزہ ہوئے اس دن عید ہوندی عید نہیں ہوندی حضرات میرا فرض سی میں یہ بات تو دس دے ماں اللہ دی قسم اگر تو غصہ لگ گیا مسافر اپنا ویر سمجھ کے معاف کر دیا جے لیکن اس دن جس دن نبی پاک دیاں بیٹیاں رو رہی سن حسن و حسین رو رہے سن 12 ربیع الاول دا دن وفات دا دن ہے اس دن خوشی نہ منامی حضرات قیامت دا دن ہوئے گا کہ سیدہ فاطمہ تینوں پوچھنا لین میرے بابا دی وفات ہوئی اسیر ہوں دے رہے تو تو بازار سجا کے خوشیاں مناندہ رہا اللہ ذوالجلال دی قسم ہے اے بازار سجانا نہ ابو
بکر تو ثابت ہے، نہ عمر تو ثابت ہے، نہ عثمان و علی، طلحہ، زبیر، امام ابو حنیفہ، کسے دے کولوں اللہ دی قسم ثابت نہیں، اسی یہ منانا بھی کوئی نہیں۔ اللہ تہاڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ اے ٹائم جڑا ہے نا قبولیت دا ٹائم ہے۔ سارے ساتھی محبت دے نال صدقے دل نہ دعا فرماؤ۔ جتنے احباب بیٹھے نے تہاڈا حوصلہ ہے ماشاءاللہ، کنی دیر تو تسی بیٹھے ہو تے راستے دے اندر نا